الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليهم. أعوذ بالله اسمي العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. الله دے پاک کلام چو قرآن دار تبا وکرائے جیویں نبیان دے نبیان چون سلطان دار تبا وکرائے جبریل امی صدرات گئے محبوب خدا دے کول گئے میرا جدی رات نے دسے آئے انسان در تبا وکر آئے انمول سخن دے موتیانو ونڈایا کئی ہزارانے انمول سخن دے موتیانو ونڈایا کئی ہزارانے اور سارے شاعر ایک پاسے حسان در تبا وکر آئے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جڈا مجمع ماشاءاللہ درود پاک دی اونی آواز نہیں آئی. ایک دفعہ سارے پڑھ لو پیار نال محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے. میرے تو پہلے ماشاءاللہ ساڈے علاقے دے الحمدللہ ایم پی اے کبو انشاءاللہ ایم پی اے صاحب اور اللہ نے ایم پی اے بنا دیتا ہے پروفیسر سیف اللہ قصوری صاحب حافظہ اللہ تعالی بڑا سونا جاندار شاندار خطاب فرما رہے سن اور حافظ قاری حمزہ حاشمی صاحب دی محنت ویکھ کے طلبات دے دل باغ باغ ہو گئے. اللہ حافظ صاحب دی عمر اندر علم اندر اللہ خیر و برکت فرمائے. اور تسی دیکھ رہے ہو سٹیج تے ماشاءاللہ علم دے سمندر اور ولی الرحمان
انہاں دا دیدار بھی کرو زیارت بھی فرماؤ محترم جناب شیخ مولانا رفیق زاہد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے باقی بھی میرے پیارے بھائی جان میں نام نہیں آندے اور حافظ عظیم صاحب میرے بڑے پیارے بھائی گلن ہٹھاڑ دے بڑے پیارے خطیب اور شارع سلام تسی دیکھ رہے اور شارع توحید و سنت حافظ سلمان ربانی صاحب اور انہ دے نال بابا جی اسماعیل رائس ملبے مالک حاجی محمد لیاقت صاحب حافظہ اللہ تعالی اور انہ دے نال کی نام بھائی بھائی یونس صاحب ماشاءاللہ جنہاں نے طالب علماں نوں انعام دیتا ہے میرا بڑا دل راضی ہوندا ہے جڑا طالب علماں نوں انعام دےوے قاریاں نوں انعام دےوے مینوں بندہ جڑا علماء نال پیار کردا ہے مینوں بندہ بڑا سونا لگدا ہے اللہ آندا جڑا علماء نال پیار کردا ہے مینوں وی سونا لگدا ہے اور تسی ماشاءاللہ سارے بھائی معاذ صاحب اور قاری صاحب ماشاءاللہ عبدالعزیز صاحب میرا خیال ہے اور بھائی ہری ماشاءاللہ جنے کرسیاں دے بیٹھے نے اللہ تعالی بھائی سب دا آنا قبول فرما لے اللہ ذریعہ نجات بنا دے اور جنے تسی بیٹھے ہو ماشاءاللہ حافظ جمیر ربانی صاحب ساڈے بھائی میرا بڑا ساڈا لاڈلا جے قاری ہے پیارا جے قاری ہے شیخ صاحب اے ویکھ لو نا نصیباں نصیباں دی گل ہے بھئی کئی لوگ دھیان نہیں کرتے اپنے امام خطیب دا کوئی دھیان نہیں کرتے لیکن اللہ دی رحمت اور اللہ دے فضل نال میرے بھائی حاجی لیاقت صاحب اپنے ملت امام اپنے ملت امام نو حالانکہ او ایویں ادھا پونا کوئی امام ہے ایک دن مل جی ہوندا ہے تین دن گھر رہندا ہے لیکن حاجی صاحب دی پھر بھی انی محبت ہے حاجی صاحب نو رمضان چ عمرے تے کر دے بیٹھ جائے حالانکہ وہ ایویں تین کو پا امام ہے ساڈا لیکن حاجی صاحب دا نا حوصلہ ایڈا ہے بجائے اس کے مولوی بدلو جی کٹو جو لاؤ مغلو چھٹیاں کر دیں میں ویکھا تسی غور نہیں کیتا اے غور کریا کرو بھی ایک حافظ ہے نبینا حاجی صاحب اٹھ کے پرا ہو گئے نے آپ صاحب نو بٹھا دیتا نے اللہ پاک نو کسے دی کوئی ادا پسند ہوندی کتھوں اللہ نواز دے نا کسے نو رب نو کسے دی ادا پسند ہوندی اور بھائی عثمان شاکر صاحب ماشاءاللہ بابا جی اسماعیل رائس مل دے امام نے اور اے رمضان جے او عمرے تے جا رہے نے حاجی صاحب نو عمرے تے کر رہے نے اور انشاءاللہ حاجی صاحب نے مینو حج تے کر لے انشاءاللہ بڑی جلدی اچھی کہہ دیو آمین اور ساڑے بھائی مشتاق صاحب وہ بڑے پریشان نے کسے معاملے جے میرا بھائی چھوٹا ساڑا ویر ہے بھائی ارسلان وہ انہ دی ہمشیرہ کافی بیمار ہے کدھر میرا ویر تھے میرے گے فون تے روئی پیاسی میرے کو پھر بڑی تکلیف میں نو ہوئی ساری رات اللہ ان دی پہن نو ساڑی اس پہن نو شفا دے دے اوے پیارے تو اڈی آمین کی لے جانے ہیں تسی آمین چلا کھو میرا بھائی فلاور آ لینا کی نام ہے بھائی قاسم بڑا میرا یار ہے کیسی لے کے میرا یار آیا ہے اے بڑا میرا پیار کرتا ہے میرا بھائی قاسم اللہ اس میرے ویر نو رزق حلال نال مالا مال کرے بس میرے کو دعاواں ہی لے لو اور پراؤ کچھ نہیں ہے دعا تو وڈی شے کوئی نہیں اور جننے تسی آئے ہو اللہ دے ولی آئے ہو میری دعا تے آمین کہہ دیو اللہ میرے بھائی ارسلان دی ہمشیرہ نو اللہ دی جناب جو شفا عطا فرما دے یقینا اگر پیسے نال شفا ملدی ہوندی تے حاجی صاحب تول کے بھی شفا لے لیندے لیکن ایتھوں ثابت ہوندا ہے بھی شفاواں اتے نے زمین تے نہیں شفاواں آسمان تے نے اللہ جننے بھی الہ آباد دے ساتھی بیچارے کراں جے بیمار نے پریشان نے اللہ پریشانیاں دور فرما دے جننے فوت ہوئے نے میں اس دن بھی آکھی ہے اس مسجد جے بھی آکھے توبہ مسجد جے ایتھے بھی کہہ رہے ہیں ہر جلسے دے
ہر الہ آباد جلسے دے سانو دعا کرانی چاہی دیئے اللہ مولانا شریف صاحب الہ آباد دی قبر اللہ حد نگاہ وسیع فرما دے اللہ مولانا الہ آباد درجات بلند فرما دے اللہ اے یہ ہیرے صدیاں بعد پیدا ہوں دینے اے یہ ہیرے صدیاں بعد اللہ مولانا شریف صاحب نو نبی پاک دا جنت جے گوان عطا فرما دے شیخ شریف فرما نے کر سب اٹھیا اٹھیا کر سب ایتھی ہوں کی نام کر سب کریام صاحب ایتھے اٹھے آؤں کیونکہ تسی او علماء جے کہ تواڈا اللہ بھی حیا کردا ہے اسی کون تواڈا اسی حیا نہ کریے تواڈا تے اللہ بھی حیا کردا ہے حافظ اویس صاحب اور سارے میرے بھائی بھائی ابو بکر صاحب ماشاءاللہ سارے میرے والے ویکھو انشاءاللہ میں بڑے اختصار دے نال قران دی عظمت اور شان بیان کراں گا اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرما دے ایک واری اونچی آمین کہہ چھڈو ایک قرآن ایسی عظیم کتاب حضرت جی قرآن دی قدر پوچھنی ہو قرآن والیاں دی شان پوچھنی ہو جے قرآن دی قدر پوچھنی جے امام احمد ابن حنبل کو پوچھو قرآن دی قدر پوچھنی جے امام احمد ابن حنبل کو پوچھو جنہاں نو مار مار کے بازو توڑ دتے گئے امام احمد ابن حنبل نو اینا جیل چ ماریا گیا ایک گل دے صرف اینا کو بول بول دے قرآن اللہ دی مخلوق امام صاحب آکھیا نہیں یہ اللہ دی کلام ہے میں اللہ دی کلام نو اللہ دی مخلوق نہیں کہہ سکدا سارے دستخط کر دیتے امام صاحب آکھیا نہیں اللہ دی کلام ہے امام صاحب نو جیلے اینا ماریا گیا ہر جیلے جان والا ہر جیل جے جان والا مجرم نہیں ہوندا حضرت جی کی گناہ علامہ احسان لائی زہیر دا رحمت اللہ علیہ ستر بوتر کہتے جیل چے روزہ رکھنا پیا کی گناہ سی علامہ احسان دا جیل بند رہ حضرت جی کی گناہ سی عبداللہ غزنوی دا جیل بند رہ کی گناہ سی امام احمد ابن حنبل دا جیل بند رہ حضرت جی کی گناہ سی امام مالک دا جنہ نو حضرت جنہ دے گل وچ جتیاں دا ہار پا کے منہ تے کالک مال کے گدے تے بٹھا کے چکر لوائے گئے کی گناہ سی اوئے کی گناہ سی شاہ اسماعیل دا جنہاں دیاں مالا کن بوٹیاں بوٹیاں کیتیاں گئیاں حضرت جی کی گناہ سی دسو یوسف علیہ السلام دا اٹھ سال جیل جے بند رہ آوی نبی پیو بھی نبی دادا بھی نبی پڑ دادا بھی نبی تاوی اٹھ سال جیل جے بند رہ کی گناہ سی یوسف علیہ السلام دا اوئے نبی پاک میرے سونے نبی جیل جے بند رہ حضرت جی ہر جیل جے بند ہون والا مجرم نہیں ہوندا ایس دور دے مطابق کی گناہ ہے حافظ صحیح صاحب دا کندے کلو دنیا دا کفر پیا کم دے انڈیا پیا ہل دے امریکہ ور کے سپر طاقتاں وی ڈولا کھان کی گناہ ہے انہاں نو بند کیتا گیا ہے حضرت جی ہر جیل جے جان والا مجرم نہیں ہوندا ہر چمکن والی شے سونا نہیں ہوندی ہر کالی شے سپ نہیں ہوندا حضرت نظام اے اللہ دا نظام اے اون دا نظام اے اوئی جانے امام احمد ابن حنبل نو اینا ماریا گیا اونا آکھیا نہیں نہیں اے اللہ دی کلام اے او امام احمد ابن حنبل شیخ مولانا عبد الرشید صاحب مجہد آبادی حافظہ اللہ تعالی فرمایا کر دے رہے امام احمد ابن حنبل نو ایک دن خواب اندر اللہ دا دیدار ہویا اللہ دا دیدار ہویا اللہ سانو بھی اپنا دیدار کرا دی قیامت والے دن امام احمد ابن حنبل کہن لگے اللہ میں رحمت دی بکل چ آنا جانا اللہ فرمان لگے او امام احمد اٹھ کے میرا قرآن پڑھ تو میرا قرآن پڑھے گا میں رحمت دی بکل چ لے لواں گا
کی گناہ سی امام محمد ابن حنبل دا ایک کوئی گناہ ہے کہ قرآن اللہ دی کلام ہے اللہ دی مخلوق نہیں تے نال آکھیا مار لا جنہ مار نہیں تیرا میرا نہ کھیڑا اودو ہوئے گا جس وقت امام احمد ابن حنبل دا جنازہ اٹھے گا میں اپیل کراں گا اوے تاجراں کے اوے دنیا داراں کے اینا بڑے بڑے ایم پی اے ایم این اے کے اپنا تعلق علماء نال بناؤ درویش نال بناؤ فوت ہوواں گے پہلیاں صفاں جے درویش کھڑے ہون گے مرنا تے ہے ہی پہلیاں صفاں جے مولوی کھڑے ہون گے نہ سگٹاں پین والے نہ حکا پین والے پنج ٹائم دے نمازی تے ہون گے آ کے جنازے تے دعاواں کرن گے حضرت جی او بندہ مقدراں آل ہے کیندے جنازے تے علماء کھڑے ہون گے کیندے جنازے تے قران دے قاری کھڑے ہون گے اے قران ایسی مقدس کلام ہے ایسی مقدس کلام ہے ایک چودھری صاحب نو حاجی صاحب خواب آیا انہیں خواب چے ویکھیا میں علماء نو واز کر رہا ہوں جویں میں بیٹھا اور میں تہانوں کر کے آپ دے جھٹکی زبان تے گلاں سنا رہا ہوں چلو میں عالم نہیں چلو علماء نال پیار تے ہے وی چودھری صاحب نو خواب آیا کہ میں علماء نو واز کر رہا ہوں علماء نو ایویں سمجھو حاجی لیاقت صاحب نو ایتھے چل پاؤں بھائیوں سنو ایتھے چل پاؤں تے سامنے شیخ رفیق زید صاحب چل پاؤں اے جو بیان کرن تے عجیب گل نہیں علماء نو جو بندہ بیان کرے دنیا دار کرے تاجر کرے کاروباری کرے عجیب گل نہیں انہیں آکھیا میں خواب ویکھے ہیں چودھری صاحب نو خواب آیا ممبر تے بیٹھے ہیں نہ تو کہ میرا مطلب ہے داڑی شاڑی تے ہے کوئی نہیں تے ماشاءاللہ علماء نو باز کر رہے ہیں اٹھیا تے رو پیا اللہ ایک ہی ماجر ہے میں دنیا دار میں تے نماز کٹ ود پڑھنا تے میں علماء نو باز کر رہے ہیں کسے شیخ الحدیث کو گیا حضرت رات خواب ویکھے ہیں علماء نو واز کر رہے ہیں انہیں تھاپڑی ماری انہیں کیا جا دیا تینو مبارک ہوئے اللہ تیرے پیسے نال علماء تیار کرے گا تیرا پیسہ طلباء تے خرچ ہوئے گا اندے جو علماء پیدا ہونگے اندی تعبیر اے اللہ تیرے پیسے کمانے گا تم تیری کمائی بچوں علماء تیار ہونگے حضرت جن سیبان او بندے جنہ دا پیسہ علماء تے لگ جائے جنہ دا پیسہ طلباء تے لگ جائے اینا طالب علماں دی شان قرآن پڑھن والیاں دی شان پوچھنی جے کسے عالم دین کولوں پوچھو حضرت جی پٹھے وڈن والا اوئے ریڑی چلان والا مجھاں چران والا اونوں کی پتہ ہے ہیرے دا مل کی ہیرا لے کے کسے پٹھے وڈن والا بندے کو لے جا اونے دھیان نہیں کرنا اے کسے دکان تے لے جا سنیارے کول او ویکھے گا غور نال قیمتاں وی لاوے گا حضرت جی طالب علم قرآن پڑھن والیاں دی شان پوچھنی جے مولانا رفیق زاہد صاحب کولوں پوچھو اوئے جاؤ کسے عالم دین کولوں پوچھو اللہ سانوں قرآن پڑھن دی توفیق دےوے اللہ قرآن دے جڑے قاری نے اللہ پیار کرن دی توفیق دےوے اچھی آمین کہہ چھڈو ایک سیابی آیا نبی پاک کول آن دا زونے ہاں آج جرا میرا پر آئے نا تسی انہوں کول آٹھا ہاں بالیں دیو ایتھے بیٹھا ہمیں پڑی جاندہ ہے کمانے عزیز ہاں اے ویلا بیٹھا کھا دی جاندہ ہے آپ سرکار نکا نکا مسکرائے تبسم فرمایا آپ فرمان لگے تو انہوں اس گلدہ علم ہے کہ میرا اللہ تو انہوں خوریندی پر دے رہا ہوگا تو میں نو آگئی دی شکیات لا رہے ہیں بھی ویلا بیٹھا پڑھ دائے تھے اتھے مسیح دے تو اسی کمانے ہم تو انہوں پتہ ہے بھی اللہ خورے تو انہوں اندی پر دیندہ پر حدیث پاہدے پچھو سمندر بیٹھا علم دا پچھو نوے دے میں ذمہ دار حاجی لیاقت صاحب کوئی ایسا بندہ ہوندہ ہے باگان دا جرا ملت جیان دا اللہ دلالہ رہا بیرن کر دے کوئی ایسا بندہ ہوندہ ہے کسے نکل دے کاروبار تو نکل دے او جدو نکل دے گیڑ جو بار تے برکت رامت نال لے نکل دے
اس واسطے نا پیار کرو ہر کسے نال اور اللہ تعالی سانو علماء نال قاریاں نال قران پڑھن والے نال اللہ تعالی پیار کرن دی توفیق دے وے اے جڑے بچے انعام لے نے ماشاءاللہ اور علماء نے انعام دتے نے اللہ قیامت نو بھی انعام دےوے گا اللہ انعام دینا میرے اللہ دی سنت کہو سبحان اللہ انعام اسی نہیں دے رہے اے انعام اللہ بھی کیا اگے آ بھی کاریا حافظہ اگے آ بندہ اگے آئے گا اللہ فرمان گے اگے ہو رہا آجا آئے گا نا اللہ کہن گے آجا نالے بڑھتا جا نالے چڑھتا جا نالے بڑھتا بڑھتا جا نالے چڑھتا جا اے کریم اوتھے انعام لیا سی یا خاجی اللہ جی کی نام اللہ کھنگے نالے پڑھتا جا نالے چڑھتا جا تیرا اچا مقام بنایا نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا اچا مقام بنایا اے ماں باپ نو نوری تاج ملن صدقے تیری سرداری تو وہ اپنے بچے حافظ بنا لو اللہ انعام دے لگ گئے ماں باپ نو نوری تاج آج ملن صدقے تیری سرداری توم میں صدقے قرآن دکاری توم قرآن دی محفل پیاری توم ایتھے رحمت اوتھے رحمت رب دی وسدی ایتھے آلائے دنیا ساری حاجی صاحب شیخ صاحب تشریف فرما رہے جس قرآن سارے بیکھو میرے والے جس قرآن سینے لایا انو اللہ نے چمکایا جس قرآن سینے لایا اے انو اللہ نے چمکایا اے انو اللہ نے چمکایا اے اللہ کھنگے نالے پڑھتا جا نالے چڑھتا جا نالے پڑھتا جا نالے چڑھتا جا تیرا اچا مقام بنایا اے حضرت جی قرآن ایسی کتاب مدینہ شہر اللہ جن آئے اللہ مدینہ و خادم اللہ سنو ایس واری حج بھی کرا دے اچھی آمین اکھوں تُسی آکھنا کاری صاحب پیسے تاں تر گئے ہون حج کیویں ہو سکدا ہے اور پیسے تاں تر گئے نے تے کوئی گل نہیں او اللہ او رب کیڑا جڑا نار وچوں ابراہیم تائیں نال فضل دے آپ بچاندا ہے او ناممکن نو ممکن کر جاندا ہے کیویں جڑا نار وچوں ابراہیم تائیں نال فضل دے آپ بچان دائم یوسف نبی نو کڑ کے کھوئی چون تخت مصر دے آپ بٹھان دائم عقل نہ مننے تے کم ہو جائے تیرا بدی قدرت ہوندی اللہ سانو ہون بھی لے جا سکتا ہے بولو اللہ جی طاقت ہے کہ نہیں اللہ بڑیاں طاقتاں والے اللہ بڑیاں ہمتاں والے اللہ ساڈا بڑا دل کر دے مولا مال زر نہیں ساڈے پلے ساڈا وس کوئی نہ چلے اللہ مال زر نہیں ساڈے پلے
ساڈا آواز کوئی نہ چلے ساڈے سوتیاں نصیباں نو جگا دے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اے سواری حج تو کرا دے تھوڑ تینوں کیڑی گل دی اوے پیاریو تسی کیوں نہیں آبن آکھیا اللہ اے سواری سانو ساریاں نو حج تو کرا دے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اسی تیرے ہو کے سوالی لئی پھرنے ہاں جولی خالی اللہ خیر ساڈی جولی پا دے تھوڑ تینوں کیڑی گل دی حضرت جی تسی آکھنا کاری جی ایویں حجج کیتی جانے ہن تے پینکاں نے اگوں تبھی پیسے لینے بند ہون تے سارا کام ہو گیا اللہ دی قسم ہو گیا تے کوئی گل نہیں اونوں کہہ رہا جڑا سپ دے منہ جے صوفی عبداللہ کول پیسے کل زگدے سپ دا کام تے ڈنگ مارنا ہے سپاں دا کام تے ڈنگ مارنا ہے صوفی عبداللہ رحمہ اللہ ایک استاد آئے تنخواہ دیو آکھیا چلو میں کوئی انتظام کرنا دوسرا جی تنخواہ دیو چلو انتظام کرنا صوفی صاحب نے مصلا ڈالیا چابیاں جیب جو گڈیاں چابیاں کڈ کے تے رو کے اللہ دے سامنے کہن لگے آندنی اللہ اے پی چابیاں میں کتھوں تنخواہاں دیاں اللہ میں کتھوں پیسے لیاں اللہ میں پڑھاواں کے دیہاڑیاں کر کے تنخواہاں دیاں آپ یہی چابیاں تو جان تے تیرا گھر جانے تے تیرا کام جانے ہالے چابیاں سوٹیاں نے اتوں آواز آئی ہوئے گی اوئے میرے بندے اج میں قدرت دا کرشمہ وکھان لگاں چابیاں نہ سوٹی نہ زوٹی صوفی عبداللہ دے ہاتھ دعا والے تھلے کیتے تے سپ پہلا مونچے پیسے لے گڑائے نا ساڈا رب تے او رب اوناں ممکن نوں ممکن بنا سکدا اے نا یا اللہ سانوں وی اس واری حج کرا دے اللہ دل بڑا کردا اے مولا جے وفا دیویں تے تینوں پوچھن والا کوئی نہیں او اللہ سونے نبی دا شہر مدینہ ائی کر کے مسجد جویں بھری ہوئی اے ماشاءاللہ تواڈی مسجد نبی پاک دے یار بیٹھے نبی پاک نے سلام پھیریا یاراں ولے ویکھ او بھائی بن کعب کہن لگے سونے قرآن تسی پڑھو تے گل پھاپ دیئے تواڑے تے نازل ہویا ہے آکھیا او بھائی تینوں میں نہیں واقعہ سنا اللہ سمان دے حضرت جی انہاں لوکاں دی شان دے کیا کہنے ایسی مقدس کلام ہے اللہ وی آندا ہے او بھائی قرآن پڑھ کے سنا دے او بھائی قرآن پڑھ کے سنا دے او سن لو شیخ شریف فرمانے اے اللہ دی کلام اللہ جنت دے آپ دے جنتیاں نو سورہ یوسف پڑھ کے سنا اللہ جنت جی آپ قرآن پڑھ کے سنان گے اوئے قرآن نال پیار پا لے پیار پائیں گا اللہ ایتھے وی عزتاں دے گا اللہ اگلے جہان وی عزتاں دے گا اے قرآن او قرآن ہے جنے وی دل لا کے سنے اللہ دل دی دنیا تبدیل فرما دیتی حضرت جی سن لو اے قرآن او مقدس کلام ہے نبی پاک دا شہر مدینہ اللہ سانو چھیتی مدینہ وکھا جنہیں جانا ایک واری آمین کہہ دیو بابا جی آدھے مکے تے مدینے دی کہ آپ آلت نرالیے
سلمان صاحب نے تھاپڑی بھلا کیوں ماری کہ میرا نام لے دے اللہ صاحب نو مدینہ وخائے اسی بیٹھے ہاں بیت اللہ چ میں کہ حافظ صاحب یار کوئی شعر سنا دے بیت اللہ دی شان چ ان کر کے حافظ سلمان اٹھیا میرا ہاتھ پھڑ کے خانہ کعبہ ولے ائی کر دیاں دا حافظ صاحب سن لو میں کہ سناں آندا ہے فرمان کلام اللہ ہے فرمان کلام اللہ اوئے پہلا کر ہے بیت اللہ ہے فرمان کلام اللہ اوئے پہلا پہلا کر ہے بیت اللہ او سترتی دے کیا کہنے او تے کرما والی اوئے کیا کیا بات مدینے دی آگ بجدی سینے دی کہو سبحان اللہ جن نے جا کے آگ بجان کیا بات مدینے دی آگ بجدی سینے دی دل اے دل حسد بغض کولوں ہو جاندہ خالی جتے قرآن آیا او لکھے عظمت قرآن جتے قرآن آیا اقرا بسم ربک اللذی خالقم ساڈے بابے اوتھے کیمرا ماریا تے موتی پرودی تے بابا جیاں دے نے او غارِ حرا سونی او غارِ حرا سونی اوئے مکے دی فضا سونی او غار ہرا سونی اوئے مکے دی فضا سونی غار سور دے کیا کہنے غار سور دے کیا کہنے او تے شانہ والی انشاءاللہ اجلہ سن کے ٹھنڈ پہ گی انشاءاللہ نا پیتے پیسے واپسی ٹھنڈ پوے گی سینہ ٹھرے گا کہو سبحان اللہ جبلائی بڑا پیارا ہے استاد جی بابا جی آندے نے مکے مدینے چ ہے کی اوئے جنت دا نظارہ ہائے ہائے اوئے جنت دا نظارہ اے حجر اسود پیارا اے لگدا میرا یار چھتی دعا لے کے جانا چاہندا ہے اوئے جنت دا نظارہ اے حجر اسود پیارا اے جنوں اوئے جنوں چومن ہے اللہ لے جا اوئے جنوں چومن لئی دنیا ہوندی حالو بے حالی اے مکے مکے دے مدینے دی کیا بات نرالی حاجی صاحب دا حکم آ گیا مکے مدینے جاؤ اللہ چھتی لے جاؤ جی آمین آکھوں مدینے شہر اللہ تعالیٰ نے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ کہیں لگیاں کہ نبی پاک لنگے مسجد کولوں تے مسجد تو قرآن دی آواز آ رہی سی قرآن پڑھن دی آواز آ رہی سی تے فرمان لگیاں نبی پاک کھڑے ہو کے سنن لگ پئے میں ویکھیا ویکھاں تے صحیح نہ کون پڑھ رہے ہیں ویکھیا تے حضرت ابو موسیٰ شریف پڑھ رہے سن اوئے قرآن تے ایسی تاثیر والی کتاب ساڈے نبی وی کھو کے سن دے سن ہن قاری صاحب جوز پارہ پڑھن گے ساری جو رمضان آئے گا نا ایک دن تراویہ پڑھن گے سپارہ پڑھی ہے آپ صاحب میں کھونا ملنا اکھبی سیڈ سون لگ پیندی تین دن کہنڈے میں دے کھوندے نہ دی اگ تھکے نہ پیر تھکے تراویہ جی ایک سپارہ سننے ایتھو کھچ پیندی میری کھبی زیر نوم آپ صاحب میں بڑا تانگا ہی لے پانے سارے قرآن تے آندے نے اللہ صاحب قرآن پڑھن دی بھی توفیق دے وے تے سن دی بھی توفیق دے وے بابا جی عبد الصمد رحمہ اللہ مدینے کھڑے سن حاجی صاحب شعر بڑے مانگے جیسا
بابا جی عبد الصمد اللہ ایک میرا یار منو والے گل یاد ہے انہیں میں واکھیا حافظ صاحب تراویاں پڑھاؤ میں کہ یار نا دل انہیں کہا حافظ صاحب نا میرے دل دی خواہش ہے مصلی سناؤ حاجی صاحب ان دے الفاظ کی سی انہیں آکھیا بھی قرآن پاک دے جننے رکوع نے تانوں اونے ہزار دیا پانچ سو تے بھلا کنے رکوع نے بھلا کنا پیسہ بن دے ساڑھے پانچ لاکھ ہونے گیا مسجد تے بہ کے پتا کرنا تانوں ایک ہزار روپیہ رکوع دا دیا قرآن سناؤ تیس پارے یہ ہوندے نے بڑے پیار والے لوگ حاجی صاحب چارے نے بڑے پیار والے نے انہوں دی فرمائش ہے ایویں میں لاڑ جی آکھیا پیسے دی لوڑ نہیں انہوں دی رحمت دی لوڑ ہے اور حاجی صاحب نے میرے کدی نکار نہیں کیتا کسے بات دا اللہ تعالی حاجی صاحب دے والدے محترم بابا جی اسماعیل رحمت اللہ علیہ اللہ قبر منور فرما دے ہن تو ساکھنا ہے بار بار حاجی دا نام کیوں لینا ہے میں گل تو لینا سن لو کڑی گل تو لینا میرے سونے نبی نے کیا سی جنوں مل جائے عویز کرنی دعا کرایا جی سیابانو آکھا جنوں مل جائے عویز کرنی دعا کرایا جی سونے نبی جی سانو آن دے پیجے آکھا ہاں فرمایا سونے کیوں آکھا ماں باپ دا فرما بردار ہے ماں دا فرما بردار ہے جس دن دا میں اینا نو بیکھی ہے ادھی رات ویلے چارے پنجے پرام منے منے پیو دے بیٹھے سی رات دو ٹائی دا ٹیم سی رات نو ٹائی تین دا ٹیم تے سارے پرام پیو دے منے منے بیٹھے سن میں کہلے بھی حرون یا سب جدا کام یا بیدا راز ہے جدا کسی نو پتہ ہی نہیں کسی نو پتہ ہی نہیں وہ آ راز ہے ادھی رات لے ابو بیمار سی سارے منے منے بیٹھے سانو حضرت جی حضرت جی اے میں نہیں آندا پیا ساڑا نبی سلطان آندا پیا جندہ پیو راضی ہوئے اللہ سمانت راضی ہوئے جندہ پیو راضی ہوئے پچھو استاد جی کولو اے میں اکھی مندر ویکھی ہے میں تنوں پڑھا وہ تاثریاں اکھی مندر ویکھی ہے پائی قاسم جو خوبی ہوئے وہ بیان کرنی چاہی دی اور بڑے بڑے میں ویکھے جرے پیو دے لاغے بھی نہیں آن دے پیو بیمار ہو جائے پیو دے لاغے بھی نہیں آن دے لیکن سارے فرا سارے فرا ایک پیر میں پریا ہے سرانے بیٹھا ہے کوئی ادھر بیٹھا ہے منے منے حضرت جی جندہ جو پیو راد تین وجہ پتران تے راضی ہو کے دعا دے رہا ہوئے ان دی کانڈ کتے لگ سکتی ہے انہوں دریا کنے ڈوب سکتا ہے اور حاجی صاحب دے والد صاحب دے الفاظ سی پتروں سو تے کامنی کرنا اللہ تعالیٰ بڑا دے دے گا رزق حلال اور اللہ دے رہے ہیں اللہ چھٹے مار مار کے دے رہے ہیں گل کرن دا مطلب ہے یا دسم دا مطلب ہے یا بھی تسیمی پیو دے پیران جے بیا کرو سارے پیو دے پیران جے بیا کرو ماں دے پیران جے بیا کرو اللہ جنہ دے باپ پر گئنے اللہ جنت الفردوس سے اعلیٰ مقام عطا فرمائے استاد جی ایک عالمی دین گل سنا رہا سی فرن کتھے پڑی کتھے نہیں پڑی لیکن دین گل سنا رہا سی ایک چار پر آسان تے اندہ اندہ ابو بڑا ہو گیا بیمار ہو گیا ان ایک دن ایک پر آنے تنے پر آ پال ہے رادنو انہیں آکھے بھی پر آؤ آؤ میں نر گل کرو بھی اپنا ابو بڑھا ہو گئے ہیں وہ کدھی سمان پھڑ دیا تھے آؤ بوہے تھے کدھی سمان پھڑ دیا تھے آؤ بوہے تھے یہ چنگی گل نہیں انہیں کہے تو کی چان ہے انہیں کہے میں یہ چانا ساڑھے چون پر آمان چون جرا ساڑھا پرا پیو سمالے آفزیم صاحب ساڑھا پرا پیو سمالے او جائدہ تو فارگی او زمین تو بھی فارغ کرو بارو فارغ انہاں آکھا تو پاگل ہے بین نالے پیو سمالے نالے زمین انہیں کہا میں ہوش و حواس چے بیٹھا جرا پیو لے جائے گا وہ زمین دینی پیٹھ پیشا موڑے گا تنہ دے نہ لائے انہیں کہا پائی یا دے میں کہا بھی کلہ مات والے انہیں کہا نہیں وہ عبدی بھی نہ لائے گا پراوان انہیں کہا پھر تو پائی لے جا انہیں کہا لے آؤ میری چولی میرا پیو پاؤ تو انہوں دنیا دی دولت زمین مبارک منو بڑا باپ جنت امین دروازہ مبارک لے گیا پیونوں لے گیا پیونوں دیاری مند کردہ سی رات آکے
پیو دے پیران تے پی جاندا سی ابو دے پیر نپدا سی جی ابو زندہ جے تے پیر نپیا کرو اللہ دی قسم اگر ماں باپ دی قبر نو سجدہ کرنا جائز ہوندا اسی اپنے ماں باپ دی قبر نو سجدہ کردے اگر کسے اللہ تو علاوہ مٹھا ٹیکنا جائز ہوندا یقین جانو میں سب تو پہلے مٹھا اپنی ماں دی قبر نو ٹیکنا سی اپنے ماں دے پیر دبایا کرو باپ دے پیر دبایا کرو اور رات بیندا پیو دے پیراں چ نپی جاندا پیر ابواں دا پتر اللہ تینوں اینا دے وے گا تیرے بھرا وی لوکی ویندے رہ جاؤ گے اللہ تینوں اینا دے وے گا لوکی ویندے رہ جاؤ گے اے کوئی چھوٹی دعا نہیں جی اللہ اینا دے وے گا لوکی ویندے رہ جاؤ گے ابو فوت ہو گئے غربت قومی کرا پایا ہے ایک دن ابو خواب جی ملے پتر سنا آن دے ابا جی غربت دے پتر صبح اٹھ کے فلان تھا تے درخت تلے ٹپا تے ماری اٹھے آپ میں خواب جی آکھے ٹور پہ ایویں کئی پھڑی ٹپا ماریا تھلو کو پیسے نکلے او پیسے جیب جی پا کے واپس آ رہا سی راہ جی کوئی بندہ ملیا پھیری آلوں نے مچھی لائی سی انہوں نے کہا پاؤ ٹھہری مچھی دی ایلا پیسے مچھی پھڑی کرے لے آن دی چھری ماری مچھی دے پیڑ چے دو ہیرے نکلے دو موتی نکلے ایک پھڑ کے بزار لگیا سنجارے کول ہاں پائی کنے دا لیں گا انہیں کہا ویر ہمیں در در دکان دکان تے نہ تکے کھائیں ایک قیمتی ہے نہ کوئی دی قیمت وقت دا بادشاہی دے سکتا ہے نہ تکے کھائیں کتے ہمیں پھس جائیں گا نہ کسے نو دیوی میں تنو مشورہ دے رہے ہیں ان دی قیمت وقت دا بادشاہ اس تو علاوہ کسے کو طاقت نہیں کہ لے سکے اللہ والیوں پیو دے الفاظ پورے ہوئے کے نہ بھی اللہ اینا دے وے گا لوکی ویندہ رہ جائے گا لوکی ویندہ رہ جائے گا اوے پیو راضی کر لو ماں راضی کر لو جے ماں ستی ہوئے کوئی میرے تے فتوہ نہ لیا جے ستی ماں دے پیر چم کے تھلے بہ کے ماں دے پیر چمی جا اللہ لہراں پیران کرے تے پھر آکھیں جے تیرا دل تینوں اجازت دے وے ضمیر تے کدی ماں دی جتی بھی اکھاں تے لائیں کدی ماں دی جتی بھی چمی اللہ تعالیٰ تیرے دنیا دیاں دولتاں تیرے پیچھے لا دے وے گا لوکی کھو کے سلام کرے گا اور اللہ دنیا دیاں دولتاں تیرے پیران تھلے وشا دے وے گا اس واسطے اوئے پر آؤ اے پوئے پراؤ لڑ لیو سونے نبی آکھے میں جنت جے ایک بندے نو ویکھیا سی بینوں حارثہ بن نعمان نو او قرآن پڑھ رہا سی جنت جے قرآن جبریل کون ہے آکھیا ماں پیاں دا فرما بردار ہے جنت جے بھی قرآن نصیب ہو رہی ہے ماں پیاں دے فرما بردار نو اس واسطے پراؤ بڑا بڑا عمل جے کاروبار نہ چلدا ہوئے ماں پہ منا لو کسے مصیبت جے پھسے ہو ماں پہ منا لو کسے بیماری چے قابو آئے ہو ماں پہ منا لو جی اے من گئے اے من گئے تے اتے او بھی من جائے گا جی اے نہ مننے اتے انہیں بھی کوئی نہیں مننا اللہ سنو ماں پہ اللہ فرما بردار بنائے اچھی آبی کہچ ہے اور نا یقین آندا ہوئے شیخ صاحب بیٹھے نے علم دا سمندر نے اے تے بس اے مثال اے سورج سامنے دیوہ بال کے بٹھا دیتا جے اللہ انہاں دی عمر چے برکت فرمائے حاجی صاحب نے آکھے ہیں بابا جی عبد الصمد دے شعر سن لو بابا جی عبد الصمد مدینہ پاک گئے تے سامنے روزہ پاک دے سامنے کھڑے مقدرہ والے او لوگ ہون گے نصیباں والے ہونگے جڑے سیری مکے کرنگے افطاری مدینے کرنگے نصیباں والے ہونگے مقدراں والے ہونگے اور اللہ ساڈا نام ہی انہاں چ شامل فرما لے نصیباں والے او ہونگے علماء تشریف فرما نے جدوں حاجی عرفات دے میدان چ جان گے حاجی صاحب تسی وی اس دفعہ تہانوں بلاوا وی آ گئے ہیں تہاڈے اگے درخواست تے جدوں جاؤ عرفات دے میدان چ اپنے سارے رشتہ داراں نوں قلعہ آباد دے پورے مسلمان امت واسطے دعا فرمایا
مہاجیں او عرفات دے میدان تے جس تے حاجی کفن پا کے عرفات دیاں پہاڑیاں تے کھڑے ہوندے نے اللہ چاتی مار دے عرفات دے میدان تے اللہ چاتی مار کے ویندے نے اللہ دے جننے آئے ہو جے جے بھی آئے ہو سارا نوں تو دتا ہے جاؤ سارا نوں معاف کیتا ہے اوتے سانوں دعا دے یاد رکھنا بابا جی عبد الصمد کھڑے مدینہ پاک روضہ پاک دے کول ایک حاجی لنگیا انہیں چوکے جالی چومی تھلو مٹی چومی چھرتے آکھیا نا نا عربی کھڑا ہے پہرے دار حاجی نا چومنا بلکہ درود پاک پڑھ کہو سبحان اللہ درود پاک پڑھ ہن بابے نقشہ کھچیا بھی او منظر کشی کیتی بھی پہرے دار نے کی آکھے تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تاراں نوں تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تاراں نوں جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پردارانوں تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تارانوں جیڑی روزے دیو جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوالے او کھڑیاں پہرے تارانے نیڑے قبر تے اون نہیں دیندیاں اوے کسے مشرک تے بدکاراں نوں تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تاراں نوں جے چومنائی تاں چل مکے جے چومنائی تاں چل مکے جے راضی کرنائی اللہ نوں کہو سبحان اللہ جے چومنائی تاں چل مکے جے راضی کرنائی اللہ نوں اوتے حجر اسود چومی نالے رب دے گھر بیت اللہ نوں روی ساری عمراں چومدا اس کعبے دیاں دیواراں نوں تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تاراں میرے نبی محمد اوتے کئی پہرے بے شماراں نے پہلے پہلے باہر کھڑے سپاہی اگے جلی دیاں تاراں نے پھر جالیوں آگاں فرشتے ہائے اللہ پھر جالیوں آگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہائے تیرا بھلا ہوے پردیسیاں کیوں چومن جلی دیاں تارانوں پہلے بار سپاہی اگے جلی دی تار اگے فرشتے کہو سبحان اللہ تے ہون اس تو اگے کی ساڑے بابے نے کیمرہ ماریا ورنہ 600 سال ہو گئے کوئی بادشاہ بھی نبی پاک دی قبر پاک تک نہیں جا سکیا 600 سال لنگے ایویں جھوٹ جے اے روضہ پاک دی کھا کے 600 سال ہو گئے کوئی بادشاہ بھی نبی پاک دی قبر پاک تک نہیں جا سکیا اگے تین پردے لگے ہوئے نے جو بھی بادشاہ جاندا ہے او تین پردیاں دے بار بار چکر لا سکدا ہے پر نبی پاک دی قبر پاک تک کوئی نہیں جا سکدا ہن اگے آ گئے فرشتے اس تو اگے کی اوتھے بابے نقشہ کھچی ہے تے اچھی کہو سبحان اللہ ہن اس تو اگے کی اونا خاص فرشتوں آگام کئی ہور وی پیرے دار نے او نال او کون نے او نال نبی دین سوتے او دو وڈے سردار نے
او سجے کبے سوتے ہائے اللہ حالانکہ پید ہوئے سجے پاسے رہے پر بابے نقشہ کچھ ہے پیار چے او سجے کبے سوتے جاوے خلقی میں مزارانوں تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چومن جلی دیا تارانوں سجے پاسے صدیق دب پہران حاجی صاحب کہو سبحان اللہ کوئی نام شان بھی دکھ لے سبحان اللہ کی جاندے اچھی کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ اللہ تعالیٰ بھئی کہو او تھام خواب اچھی کہو سبحان اللہ حاجی صاحب نے منو تین واری فون کیتا ہے تین واری بھی آخر صاحب ادھا پاسپورٹ دیو تو انہوں میں ہائی تین نال لے کے جاندے اس انسان نے میں تین واراں کیا ہے انہی محبت انہی انعام حاجی نے میں تین واراں کیا اللہ تعالیٰ اس میں روین و برکت دے بھی اچھی آمین سجے پاسے صدیق دا بہرام جس ڈنگ چلے سیگار اندر او سب نبینو سی ڈنگوں او سر ڈنگ نی دیتا گار اندر میاں دوسری روزے وے جکی وے چمو او سید شاہ ابرارانو تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چومن جلی دیا تارانو کھبے پاسے عمر بہادر او چومن کسے نونی دیندائے جڑا نبی دانا فیصلہ مننے جڑا نبی دانا فیصلہ مننے او چگڑا عمر مننے مکیندائے مونالنی جگڑا مکیندام او وردتائے تلوارانو آپ سانگ جڑا جڑا مونالانا منی راک کے تلوار مابدہ سنگ او مونالنی جگڑا مکیندام او وردتائے تلوارانو تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چومن جلی دیا تارانو چھا عبد سمت را سارے ایک مومن والا را پھڑی پامے کاروں میں یا روزے تے تو دم دم نبی تے درود پڑی جڑا دم دم نبی تے درود پڑے بری کر دائرہ بگنے گارانو تیرا بھلا ہوئے پردیسیاں کیوں چومن جلی دیا تارانو ایک واری کہو سبحان اللہ بابا جی بابا جی سمسام رحمت اللہ علیہ آئیں کر کے تواف کر دے حتیم جے وڑ گئے حتیم جے دو رکھتاں پڑیاں تے بھائی قاسم آئیں ہاتھ اٹھائے اتو میں پہ لگ گیا اتے رحمت دا پرنال ہے آئیں حتیم جے اتو میں ڈگیا رحمت دا خانہ کعبہ دی چھت تے او پانی ڈگیا پرنالے بچو بابے دے ہتھاں دے ٹھا بچے پکار بابی این بے کے پرنالا باب پی ہے بابی نے اوتھے ہاتھ این چل کیتا آندھنے ذرا تیز ہو کے وگی رحمت دے پرنالے ذرا تیز ہو کے وگی رحمت دے پرنالے گنے گارا سیاں تے رحمتاں دیا چھتاں پان والے تیرے مقدران دیکھے آکہنے اوے پرنال الہ آبادیو تیرے مقدران دیکھے آکہنے خانہ کعبہ دے بنے رے نوہ تھلان والے ایسی جب بھی پائی ہو ایسی جب بھی پائی ہو اللہ دے گھر نو حشر تک یہ سر ساتھ نو نیوان والے آگ
بابے سامنے موتی پرو دیتے موتی پتا کی آکھیا آن دینے اور رحمت پرنالے اوئے پرنالے اوئے پرنالے اوئے پرنالے اوئے سمجھ سامجھے بانگ پرنالے چمبڑے کعبانو اوئے سمجھ سامجھے بانگ پرنالے چمبڑے کعبانو بخشے آ جاوے بخشے آ جاوے گناہاں دے تھلے آن والے حافظ عبدالروف صاحب نہیں آسکے بیمار نے میں گل جلسہ سی خان پور اوتھے میں جانا آج سی رب دی ہر کم چی حکمت ہوندی لیکن رب نے ایتھے لے آنا سی بس رب دی حکمت آ سی اس واسطے اوتھے پھر میں کل چکر لایا رب نے کہا بھی کل ایک نہیں آنا تو بھی نہ مت آویں تے مر چ کم خراب نہ ہوندا رب نے ایتھے لے آنا سی تہاڈی ملاقات ہو گئی دیدار ہو گئی مینوں بڑا تھکاوٹ بہت زیادہ ہے بخار چڑھیا پیا ہے لیکن حافظ ہاشمی صاحب کی محبت پیار ہے میں حاضر ہو گیا الہ آباد ساڈا اپنا گھر ہے اور اللہ تعالی مولانا شریف الہ آباد درجات بلند فرما دے جن نے علماء فوت ہوئے نے اللہ سب نو معاف فرما دے ماشاءاللہ پروگرام بڑا کامیاب ہے جان لگیا پھر میری اے درس اے واعظ اپنے امام صاحب نال پیار پیار کرو قاری صاحب نال محبت کرو اپنے بچیاں نو ہور ایتھے لے آؤ نال چل کے آ پاؤ قاری صاحب دے کول بچے بھی پڑھن پڑھن آ بھی کول بیٹھ کے پڑھیا کرو ایک ایت سیکھ لو ایک ایت پڑھ کے ترجمہ سیکھ لو نماز پڑھ کے ان کا ترجمہ سیکھ لو اور سارے کول بہ جو قاری صاحب دے طریقہ غسل دا طریقہ اٹھن بہن دے سارے جڑے مسائل نے سیکھ لو موت کی پتا ہوندا ہے شرمایا نہ کرو بلکہ آگے سیکھ لے کرو اللہ تعالی سانو جو کچھ میں بیان کیتا ہے اللہ قبول فرما کے ماشاءاللہ حافظ سہیل شاکر صاحب میرے بڑے پیارے بھائی نے اور بڑے پیارے خطیب نے حافظ سہیل صاحب ماشاءاللہ آواز الہ آبادی اور میرا بھائی حافظ ابو بکر صاحب اور جننے بھی علماء کرام حافظ عظیم صاحب اور حافظ حمزہ ہاشمی صاحب ماشاءاللہ اس مسجد امام نے اور بھائی ملک عدنان صاحب ساڑے بھائی بیمار نے اللہ تعالیٰ ساڑے اس بھائی نے مکمل شفا عطا فرما قاری عظیم صاحب دے والد محترم قاری صاحب دے والد محترم بیمار نے اللہ تعالیٰ شفا عطا فرما دے اے جننے بھی علماء ڈاکٹر جوید ہاشمی صاحب میں سیاں نہ پہ ہم ایک بندہ سیاں ڈاکٹر ہاشمی صاحب جوید ہاشمی صاحب بڑی محبت والے ڈاکٹر جوید ہاشمی صاحب شی مقدرہ والے پڑا پڑا قرآن دا قاری قرآن دا حافظ اللہ اس بچے دی عمر چ برکت فرما دے قاری احمد صاحب قاری احمد صاحب سینک والے نا اللہ قاری صاحب نے کٹھے دو بیٹے عطا فرما دے اچھی آمین کہیں چھلو اللہ قاری صاحب نے بیٹے بھی دے دے بیٹیاں بھی دے اللہ تعالی جنہ کو لے اولاد نہیں اللہ نے ایک اولاد نصیب فرما دے اور سلمان صاحب دی ناسان لرمان صاحب دی تے سارے دعا فرمانی ہے میرے یار بھائی اسلام دی ہمشیرہ علی اللہ تعالیٰ ساڑی سٹینڈ نو مکمل شفا فرما دے سلمان کو سارے نا سن لو تے سارے سلمان دی جیب پرنی ہے پیسے نال قاسم بھائی ذرا تسی کیمرہ پر بند کر دینا دعا وچ یا کھانے وچ تے ہن کرنا جو مرضی پیسے جو مرضی